حضور صلی اللہ علیہ وسلم دیاں یک مشت 11 یا 9 بیوی ہن۔ امت حضرت نے تقریباً کوئی 12-13 نکاح فرمائیں۔ یک مشت کٹھیاں حضرت دیاں 11 یا 9 بیویاں ہن۔ تیلے سارے واسطے تے مسئلہ ہے 2 بیویاں ہومن 3 ہومن 4 ہومن، لیکن برابری کرنی ہے، انصاف کرنے، گھر دے اندر رہائش واسطے واری رکھن واسطے ہر شے دا انصاف کرنے۔ لیکن میرے آقا صلی اللہ علیہ وسلم واسطے اللہ نے اے پابندی کوئی نہ لائی ہے، یہ میرے آقا دی خصوصیت ہے۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم واسطے کوئی پابندی کا نہیں۔ اللہ نے قرآن چاہ کھڑا لے، اللہ فرمائے میرا پیغمبر دل آکھی تک واری لے کہیں بیوی کو، دل نہ آکھی تو نہ دے، کوئی پابندی نہیں تو آدھے ہوتے۔ لیکن ایندے باوجود حضور صلی اللہ علیہ وسلم ساری زندگی واری مقرر کی تھی اور انصاف کی تھی، حتیٰ کہ این حد تک میرے آقا کریں دے ہن جدن غزوے تے ونجن ہا، جہاد تے ونجن ہا تو حضرت اپنی ایک بیوی نال گھن کے ویندے ہن اور ان دے اندر کیا کریں دے ہن حضرت بیوے کو بلہا کے ولا قرہ اندازی تھیندی ہے۔ کیا تھیندی ہے؟ قرہ اندازی۔ حضرت کنا دے دے ہن جیری بیوی دا قرہ نکلیا ان کو نال گھن ویندے ہن، جبکہ اللہ دی طرفوں اے پابندی کوئی نہیں، اللہ دی طرفوں تا اجازت تھی میرا پیغمبر جیری بیوی تو ساں گھن منجو، لیکن میرے آقا صلی اللہ علیہ وسلم قرآن اندازی کریں دے ہاں، حتیٰ کہ حضور صلی اللہ علیہ وسلم انصاف تے میرے آقا دا مثالی ہا، لیکن ان دے باوجود جیری ہے نا قلبی محبت وہ عائشہ صدیقہ نال زیادی ہے۔ حضرت انصاف تا پورا کریں دے ہاں، ہر شے وچ انصاف، مکان دیوان وچ انصاف، کپڑے دیوان وچ انصاف، رات گزارن وچ انصاف، وقت دیوان وچ انصاف، ہر شے وچ انصاف برابری، لیکن جڑی قلبی محبت ہے وہ عائشہ صدیقہ نال زیادی ہے۔ اور حضور صلی اللہ علیہ وسلم انصاف کر کر کے ایک جملہ بھی فرمائیں دے ہیں، اللہم ھذا قسمی فیما املک فلا تلمنی فیما تملک ولا املک۔ اللہ پاک آئے تقسیم میں محمد دی اور اے وہ تقسیم جہندہ میں محمد مالکاں، میں تقسیم کر سکدا، انصاف کر سکدا، لیکن فلا تلمنی فیما تملک ولا املک۔ اللہ سیاں جیری شے میرے توجہ جیری شے میرے ملک چ نہیں، جیری شے میرے وس وچ نہیں اور تیرے واسے چ فلا تلمنی، اللہ اون دے اتے گرفت نہ پیا کرنی، وہ ہے قلبی محبت، وہ تا عائشہ صدیقہ دے نال، لیکن جڑا ہے باقی میں پورے انصاف کریں نا۔ مسئلہ سمجھ آیا حدیث بچو اللہ دے پاک پیغمبر مختار کل تا نہیں، جگر مختار کل ہوندے تے حضرت دی دل اپنے اختیار وچ ہوندی۔ سمجھو صحیح، سمجھو صحیح۔ ایندے باوجود توجہ کرو، ایندے باوجود حضور صلی اللہ علیہ وسلم دے اتے انصاف ضروری کہے نہیں، واری واری ضروری کہے نہیں، اللہ دے قرآن نے فیصلہ کیتا، ایندے باوجود حضور انصاف کرے کریں واری مقرر کیتی کھڑیں، توجہ کرو۔ لیکن اللہ پاک نے جیری اتھا تعبیر رکھی ہے نا قرآن دی، وہ سمجھنی اصل دے اندر۔ اور میں جملہ پیادا وے میاں تیرا میرا اکھی ٹھرن جے اولاد اچھی ہوئے، تیرا میرا اکھی ٹھرن بیویاں اچھا ہوئن، اولاد مل ونجے تا اکھی ٹھر ونجن، لیکن میرے آقا صلی اللہ علیہ وسلم جا بیویاں ازواج مطہرات تیرا میرا روحانی میری۔ کیا جملہ کہ
تیرا میرا روحانی میری اللہ فرمے دے انہیں دے آنکھیں کی میں ٹھر دیں اتھا اللہ نے اے جملہ کیا ذالک ادنا انت کر آیونہن میرا پیغمبر جیری بی بی کو سڑ کے نال چا بلے سے جیری بی بی دے نال جیرا معاملہ ہی کرے سو انت کر آیونہن تو ہارے بی میں دیا اکھیں ٹھر پوسن ہر کہیں دے آنکھیں ٹھرن اپنی اولاد کو دیکھ کے ہر کہیں دے آنکھیں ٹھرن اپنی بیوی کو دیکھ کے اور تیرا میرا ماما جڑا ہے نبی صلی اللہ علیہ وسلم دے گھر والے ازواج مطہرات امہات المومنین دے آنکھیں ٹھرن میرے آقا کو دیکھ کے توجہ کر ایک جملہ آکھاں کتابیں لکھا کرے کتابیں جو لکھا کھڑے قرآن کریم دا دیکھنا عبادت قرآن کریم کو دیکھنا عبادت کعبے بیت اللہ کو دیکھنا عبادت پیار تے محبت نال اپنے والدین دے چہرے کو دیکھنا عبادت کتنا چیز آکھیں ترائے قرآن کریم دی زیارت کرنی تے دیکھنا قرآن کو عبادت کعبہ بیت اللہ کو دیکھنا عبادت تے پیار تے محبت دی نظر نار والدین دا چہرہ دیکھنا عبادت لیکن بلا شک کعبہ بھی اعلیٰ شے قرآن بھی اعلیٰ شے والدین دا چہرہ بھی اعلیٰ شے لیکن کون مقابلہ کرے محمد سائیں دے چہرے دا سمجھو ہی صحیح کون مقابلہ کرے میرے آقا دے چہرے دا اللہ فرمائے دے لوگو کہیں دے آنکھیں کہیں شے نال ٹھرن کہیں دے آنکھیں کہیں شے نال ٹھرن لیکن نبی دے بیویں دے آنکھیں آقا دے چہرے کو دیکھتے ٹھرن کچھ حصہ سبق دا آیا توجہ کر ہوں کہیں دے آنکھیں ٹھرن اپنی اولاد دیکھ کے کہیں دے آنکھیں ٹھرن موتا بننا بنا کے میرے آقا دے بیویں دے آنکھیں ٹھرن آقا دے چہرے کو دیکھتے ہون دیکھنا ہے کچھ خود میرے آقا دے آنکھیں کی میں ٹھر دیں میرے آقا تا فرمیندن جوئلت قرۃ عینی فی الصلاۃ میرے آقا توجہ میرے آقا دے آنکھیں ٹھر دیں نماز دے اندر میرے آقا دا آنکھیں ٹھر دن نماز دے اندر میرے آقا دے آنکھوں کے ٹھنڈک نماز حضرت فرمیندن میں محمد نماز پڑھا تا میرے آنکھیں ٹھر دن اتواستے حدیث شریف دے اندر اے بھی موجود ہے میرے آقا آخری ٹائم وفات کنے تھوڑا جہاں پہلے صحابہ کرام کو فرمیندے بیٹھن اور اما عائشہ صدیقہ دی گود دے اندر سارے میرے آقا دا فرمائنے توجہ کرو فرمائنے الصلاۃ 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 واتقوا اللہ فیما ملکت ایمانکم او میرے امتیو میں محمد تا دنیا چھوڑی وینا میں محمد تا اگلے جہان پیا وینا عالم برزخ دے اندر پیا وینا لیکن تو آکو پیا دا الصلاۃ نماز دا خیال کرا ہے کیڑی شاہدہ نماز دا خیال کرا ہے میری آقا نے ترائے دفعہ جملہ فرمایا اتے دوجھے نمبر تے فرمایا واتقوا اللہ فیما ملکت ایمانکم اللہ پاک نے جیری مخلوق تو آدھے تابع کیتی ہے انہیں دا خیال کرا ہے انہیں دے بارے دے اندر خدا کنے ڈرا ہے انہیں تے ظلم نہ کرا ہے کیا مطلب جیرے تو آدھے غلام ہیں جیرا تو آدھے اللہ ان جاہل جیری تو آدھے میاں بیوی توڑے مات ہاتے اولاد توڑے مات آتے حضرت فرمائے انہیں دے بارے دے اندر بھی اللہ کنے ڈرا ہے آخری واقعہ حضرت موسیٰ علیہ السلام تشریف فرما ہیں اپنی مجلس دے اندر جو آ گئی حکمائی صاحبہ عرض کریں دی اللہ دا نبی اللہ دا پاک پیغمبر میرے کلو غلطی ہو گئی میرے کلو گناہ ہو گیا میں توبہ بھی کی تیمی استغفار بھی کی تیمی آپ تا بڑی توبہ کی تیمی لیکن دل نہیں پیا مطمئن تھی دا مہربانی کرو میں غریبہ دے حق دے اندر
अंदर तुसां भी तदुआ चा फरमाओ ते इस्तिगफार मंगो। मूसा अलैहिस्सलातु वस्सलाम फरमांदन पहले दस तेरे कोलों केड़ा गुनाह सादिर हो गया। अर्ज करन लगी सी मैं कुआरी औरत हाँ और मैं कने गलती थी कि बदकारी हो गई, हमल हो गया, बच्चा जा पिया, मैंने वो बच्चे को बदनामी कने बचन वास्ते कतल चा कितम ए थी गया मेरे कोलों गुनाह। अल्लामा ज़ाहबी ने लिखे किताबुल कबायर दे अंदर मूसा अलैहिस्सलातु वस्सलाम नाराज हो गए थे, आखन लगे वन वन निकल वन भज वन। ताई ये जरा गुनाह कीते, ये जरा गुनाह कीती जो तू अगर सही खड़ी रहे तो हो सकते जो अल्लाह दा अजाब आवे ते नाल असा को भी साड़ी वजे। पैगंबर का दड़का कौन सह सकते। तो ज़ाहिर है माई साहिबा चली गई, माई साहिबा चली गई। अल्लाह पाक ने हज़रत जिब्रील अलैहिस्सलातु वस्सलाम को भेजा, आ गए। अल्लाह ने फरमाया, जिब्रील अलैहिस्सलाम ने अर्ज़ किया, अल्लाह पाक फरमांदन है मेरा कलीम क्या तेरे नज़दीक कने उच्चा कोई गुनाह का नहीं जहान दे अंदर, सब कने वड्डा गुनाह इजो है जरा औरत कीते, सब कने वड्डी बुराई इजा है जरी औरत कीती है। मूसा अलैहिस्सलातु वस्सलाम ने अर्ज़ किया, हाँ मेरा मालिक कने वड्डा गुनाह ब्या क्या हो सकते, सब तो वड्डा गुनाह है। तवज्जो करो, अल्लाह पाक ने फरमाया मेरा कलीम बिला शक ये भी वड्डा गुनाह है, कोई शक नहीं, जिना भी है, कत्ल भी है, सारा कुछ है। लेकिन जेड़ा बंदा जान बुझ के फर्जी नमाज छोड़े वो ई कने ज्यादा गुनाहगार। जेरा बंदा जान बुझ के फर्जी नमाज छोड़े वो ई कने ज्यादा गुनाहगार है। ये तो वास्ते किताबें च लिखा खड़े। बाकी तरह इमाम इमाम शाफी, अहमद इब्न हंबल, इमाम मालिक रहमतुल्लाह अलैह फरमांदन अगर इस्लामी हुकूमत होवे एक बंदा जान बुझ के नमाज नहीं पढ़ता उनको कोई उज़र शरी कोई नहीं, त्राए इमाम फरमांदन बंदे को कत्ल कर दो। सिर्फ इमाम आज़म अबू हनीफा रहमतुल्लाह अलैह फरमांदन इनको कत्ल न करो, इनको ढक दो, जले तौबा करे आखे नमाज न कदा करे सा, नमाज न छुड़े सा, पीछे छोड़ो इनको। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।